مرج پہنچ جان تے تو کی کرنے جو کہ نبی عادت بچیاری ہو جاندی ہے فلا تقل لهما اف ولا تنهرهما بل فرما واخفض لهما جناح الذل من الرحمن وہ واسطے اپنے پیروں نوں رحمت دے نال بچھا دے آوے انہاں دی ہر گل تے جی جی کر دے نال آوے انہاں نال پیار دیاں بولیاں بولنیاں نے انہاں نال چہرے نہیں کرنے انہاں نال کھڑے نہیں کرنے انہاں نوں مندا نہیں بولنا انہاں نوں سخت نہیں بولنا فرمایا انہاں واسطے رحمت دا پہلو بچھا دے تے اگر کوئی گل ایسی ہوئے جڑی تیری ذمہ دے خلاف ہو گئی اگر تینوں اللہ چڑک دیتا ہوئے ماں باپ دا خیال کردے ہویا کی کرنا ہے فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریم